کس قدر ہے بڑایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، کس قدر ہے بڑایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں، جیڑا نالے عرشاں تے پا جان دے، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں، جیڑا نالے عرشاں تے پا جان دے، جس دی زلفاں نوں ول آنکھیں خدا، جس دی زلفاں نوں ول آنکھیں خدا، والقمر ہے پیشانی تے مکھوا ضحیٰ، نعت خانہ خطیبہ دے وس وچ نہیں، نعت خانہ خطیبہ دے وس وچ نہیں، اس دی تعریف قرآن سنا جان دے، نعت خانہ خطیبہ دے وس وچ نہیں، اس دی تعریف قرآن سنا جان دے، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں، جیڑا نالے عرشاں تے پا جان دے، سائیں دے دربار عالی دی کیا بات ہے، سائیں دے دربار عالی دی کیا بات ہے، جت تل دین اوقات تے ذات ہے، سائیں دے دربار عالی دی کیا بات ہے، سائیں دے دربار عالی دی کیا بات ہے، جتھے تل دین اوقات تے ذات ہے، بھاوے حبش وچ دا غلاماں ونجے، بھاوے حبش وچ دا غلاماں ونجے، اونوں کعبے دی چھت چڑھا جان دے، بھاوے حبش وچ دا غلاماں ونجے، اونوں کعبے دی چھت چڑھا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، سید یار دی شان دسدا وجا، سید یار دی شان دسدا وجا، کیویں آقا تے قربان دسدا وجا، بس نبی دے اشارے دی دیر ہوندی ہے، بس نبی دے اشارے دی دیر ہوندی ہے، پھر صحابی تن من لٹا جان دے، پھر صحابی تن من لٹا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔